جاننا دے کے جنت اپنے گھر بنا گئے، جاننا دے کے جنت اپنے گھر بنا گئے، کربلا دی سرزمین تے کیویں رب منا گئے، جاننا دے کے جنت اپنے گھر بنا گئے، کربلا دی سرزمین تے کیویں رب منا گئے، شان سب ودا گئے، شان سب ودا گئے، شان سب ودا گئے، رتبے اللہ پا گئے، واہ حسین شاہ حسین، واہ حسین شاہ حسین، سب تو چالا اللہ تو بعد فردوس ہے، او فردوس دا مالک نمازی، اللہ صد مار کے آکھے گا آجو میرے عرش تھلے آرام کر لو، کنانو جڑے بیٹھا کے نمازہ پڑھن والے، گھرات نمازہ پڑھن والے، بازار نماز پڑھن والے، اپنی زمینات نماز پڑھن والے نہیں، اللہ دے او میرے عرش تھلے آکے او آرام کرے گا جندہ دل مسیطان دے نہ لٹکیا ہویا سی، آگ نال بھی گرم ہوئے گی زمین، دنیا پسینے جگرک ہو جائے گی، اللہ صد مار کے آکھے گا او میرے بندو آؤ میرے عرش تلے آگے سان جاؤ، صدیق صحابی ہے، علی صحابی بھی ہے، تے اہل بیت بھی ہے، تے علی نو کیا جا رہے ہیں علی جی صدیق، فرمایا بچے تا تیرے نے پر مشابہ نبی دے نے، دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا، ساڑے ورگے او گنہگارانو مولا گھٹ کے سینے لا لینا، جدو کل نبیان نہ کرنی، جدو کل نبیان نہ کرنی، کلے رب دے سجن نے ہاں کرنی۔ یوٹیوب چینل اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو سارے نو مسلمان بنایا، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے عقیدہ توحید عطا فرمایا، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے امام اعظم، قائد اعظم، خطیب اعظم، مرشد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا امتی بنایا۔ پیارے بھائیو، ماشاءاللہ بڑی سونی رونق ویکھ کے دل خوش ہو رہا، علاقہ تے این لگتا سی جی میں کوئی کسے پینڈ پونڈے جا رہے، لیکن اللہ دے گھر دے نال پیار ہے اس علاقے نو کہ ماشاءاللہ خطبے دے اندر ہی مسجد اندروں سارا حال اور ادھا برانڈا بھی فل ہو گئے، تھوڑا آنا اللہ قبول فرمائے۔ پیارے بھائیو، مسیطہ نال پیار کیتا کرو، مسیط چودھری دا گھر نہیں، مسجد ایم پی اے دا گھر نہیں، مسجد کسے مولوی دا بھی گھر نہیں، مسجد تے اس ذات دا گھر ہے جس ذات تو بڑی ذات کوئی نہیں، ان دا معنی ہے کہ ان دی ذات بھی وڈی تے ان دا گھر بھی وڈا، تے جیڑا اللہ دے گھر چاہے گا وہ بھی دنیا دے وچ سب تو بڑا مقام پائے گا۔ پیارے بھائیو، پکھا بند کر، ایک تو شور کافی ہے، ایک مینوں ہوا چاہیے۔ اللہ دے گھراں دے اندر جیڑا آ جا رہا نا، ان دی ایمان دی گواہی خود فرشتے دے اندر اللہ دے سامنے، ان دے ایمان دی گواہی، اور قیامت والے دن جڑے لوگ مسیطہ چ نماز پڑھ دے رہے، اللہ صد مار کے آکھے گا
ऐना जीरान, मेरे गवांडी किथे गए? मेरे गवांडी। अल्लाह का गवांडी कौन हो सकता है? अल्लाह तो 7वें आसमान से बैठा है, उत्थे दा किसी का महल कोई नहीं। जदों स्पीकर होवन इंज दे उन्हें हुण इंज ही चलना है। ये बड़ा अफसोस, कितों मौलवी सदया तो स्पीकर माशाअल्लाह वाबियां दे स्पीकरां नूं ना वैसे भी किसी की बद दुआ है, इन्ना चलना ही नहीं इंशाअल्लाह ताला। मैनू यो डर आ जिहड़ा अल्लाह कीता पूरा हो। कराची मैं जुमा पढ़ाया, स्पीकर इंज दे, अल्लाह जाने की साडे बाबियां नूं हो की गया है। मसीतां एडियां एडियां बना लैणगे, स्पीकर बाबे आदम के दौर से रख लेंगे। एक कंपनी वो है जो हजरत आदम दुनिया से आया सी ना, उदों दी कंपनी चलती आ। तवज्जो, हुणे चले ना चले मैं तो मुड़ इंशाअल्लाह अपना वक्त देना ही देना। मसीता नाल प्यार करने वाला क़यामत वाले दिन अल्लाह उनके नाल प्यार की करेगा कि मेरे गवांडी किथे गए? फरिश्ते आदन अल्लाह तेरा गवांडी तो कोई है ही नहीं, उत्थे दा किसी का घर कोई नहीं अरशां ते। अल्लाह दा मेरा गवांडी वो सी जिहड़ा 5 टाइम मसीह ते चाह के नमाज पढ़दा सी। कमाल नहीं होगी? और अल्लाह उन्होंने फिर गवांडी किवें बनाएगा? जेड़े 5 टाइम दे मसीता च नमाज पढ़ने वाले ओ साथियों, उन्होंने फिरदौस मिलेगा। अल्लाह पाक दे अरश दा जो फर्श है वो फिरदौस दा लंटर है। और आए अल्लाह पाक है ते आए नमाजी पाक है। आए अल्लाह बैठे, आए नमाजी दाखिल हो। अल्लाह दे पैरों दे थल्ले फिरदौस है और अल्लाह दे पैरों दे थल्ले नमाजी है। सब तो चाला अल्लाह तो बाद फिरदौस है, ओ फिरदौस दा मालिक नमाजी। सुभान अल्लाह। एक होर कदर करेगा अपने बंदियां की, ये जान के तुहानू सुना रहा गल्लां, मौजू मेरा और है। क़यामत वाले दिन अल्लाह सद मार के आखेगा, ओ प्यारे ओडो, ओ मसीदा बनवाण वालो, जिथे भी ओड बैठा है ना, ओड हदीस भी है, ये मसीदा भी बना दे, इन्हां दी खूबी है। अल्लाह कबूल कर। मैं तकरीबन ओडा नूं जानना, खुशाबियां नूं, मियां चन्नू वालियां नूं, चीचा वतनी वालियां नूं, मुल्तानियां नूं, जिथे ओड है मेरा बेल। तवज्जो कर प्यारे भाइयों, अल्लाह सद मार के आखेगा, आजो मेरे अर्श थल्ले आराम कर लो। किन्ना नू? जेड़े बैठा के नमाज़ा पढ़ने वाले, घर च नमाज़ा पढ़ने वाले, बाजारे नमाज पढ़ने वाले, अपनी जमीन च नमाज पढ़ने वाले नहीं। अल्लाह दे ओ मेरे अर्श थल्ले आके ओ आराम करेगा जिंदा दिल मसीतां दे नाल लटकिया होया सी। सुबह दी नमाज पढ़िए ते जोर दी फिक्र, जोर दी पढ़िए असर दी फिक्र, असर दी पढ़िए मगरब दी फिक्र, मगरब दी पढ़िए मसीत इशा दी फिक्र। इस फिक्र दे अंदर जिंदगी गुजारने वालो, आओ दुनिया भेज रही है जिमें भट्ठी च दाने भोज रहे, आ मेरे अर्श थल्ले आके आराम कर। उदों पता लगेगा कि मसीता नाल प्यार करने वाले बंदियां नूं की रब प्रोटोकॉल दे। क़यामत दा दिन 50 महीनों का नहीं, 50 दिनों का नहीं, 50 रातों का नहीं, 50 महीनों का नहीं, 50 सालों का नहीं, 50-100 साल का भी नहीं, 50,000 साल का। जदों तू दुनिया बनी है हुण तक अजे 50,000 साल नहीं होए तो 1.25 लाख नबी तो 1.25 लाख उम्मत चली गई है अल्लाह कोल। और प्यारे एक उम्मत रह गई है, वो भी नबी पाक चले गए, और नबी नहीं आएगा, उम्मत भी नहीं आएगी, आखिरी उम्मत बैठी है। क़यामत तक जिन्ना टाइम है गुजार लो, इस तो बाद उम्मत भी नहीं आनी, नबी भी नहीं आना। प्यारे भाइयों, जदों तू दुनिया बनी है
قیامت تک اجے 50,000 سال نہیں ہوئے، وہ کیڈا وڈا دن ہے۔ آج سورج کھڑا ہے 9 کروڑ میل اچھا کھڑا ہے، 1 میل سے آئے گا، کی حالت ہو جائے گی اس وقت زمین دی؟ زمین نہیں رانی، زمین تانبے دی بنا دیتی جائے گی، اور تانبے نو تھوڑی جی ہیٹ دے تے گرم ہو جاندہ ہے، آگ نال بھی گرم ہوئے گی زمین، دنیا پسینے جگرک ہو جائے گی۔ اللہ صد مار کے آکھے گا وہ میرے بندو آؤ میرے عرش تلے آگے سو جاؤ، اقیم الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع الراکعین۔ جڑے نمازاں پڑھن والے ہیں مسجداں دے اندر، فردوس بھی انتظار انہاں دی کرے گا، تے عرش دا سایہ بھی انتظار انہاں دی کرے گا۔ ایک گل ہور سن لو، انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر اقام الصلاۃ وآت الزکاۃ۔ پیارے ہو جنت کنے جانا ہے؟ جڑا مسجداں نو بنائے گا یا نماز پڑھن والا، مسجداں نو آباد کرن والا، تعمیر کرن والا، او بندہ جنت میں جائے گا۔ تسی آکھو گے کیویں؟ فرمایا جنت ایک جماعت نے جانا ہے، نہ سنیاں جنت جانا ہے، نہ وہابیاں جنت جانا ہے، نہ بریلویاں جنت جانا ہے، نہ دیوبندیاں جنت جانا ہے، نہ شیعہ جنت جانا ہے، نہ سوروردیاں جنت جانا ہے، نہ قادریاں جنت جانا ہے، نہ رضویاں جنت جانا ہے، نہ عربیاں جنت جانا ہے، نہ اجمیاں جنت جانا ہے، نہ اوڈا جنت جانا ہے، نہ بلوچا جنت جانا ہے، نہ راجپوتا جنت جانا ہے، نہ گجرا جنت جانا ہے۔ ہائے جنت جو جائے گا جنوں رب مومنہ دے، قد افلح المؤمنون۔ فرمایا مومن کامیاب ہو گئے۔ کامیاب کون ہے؟ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز۔ جن دے واسطے 2 اعلان ہو گئے، ایک اعلان یہ ہو گیا انہوں جہنم تو بچا لو تے جنت داخل فرما لو، اے کامیاب ہے، جنت ہو جائے گا جنہوں اللہ نے مومن آکھیا انما یامر مساجد اللہ من آمن باللہ۔ جڑا مسجداں بناوندا رہیا، مسجداں دا تعمیر کردا رہیا، مسجداں وچ آندا رہیا، مسجد نمازاں پڑھدا رہیا، مسجد نو تعمیر کردا رہیا، رب دا گھر سمجھ کے رب دے گھر نو آباد کردا رہیا، فرمایا اے مومن اور اے جنتی ہے۔ توجہ کرے، توجہ پیارے ہو سونے اللہ دے بندے ہو، میں چند گلاں کی تھی تاکہ تینوں خوشی ہوئے کہ میں جتھے آیا بیٹھا فضول نہیں ہاں، میرا قیامت نو بڑا مول پہن والا ہے۔ جیڑا بندہ نمازی نہیں، ایک نمازی سزا 1.25 کروڑ سال ہے، ایک نماز چھڑن والا 1.25 کروڑ سال، یعنی 75,000 سال جہنم میں جانا پائے گا۔ پتہ لگ جائے گا کی بھامڑی دی ہے، او تو سمجھ آ جائے گی کہ نماز پڑھنی چاہی دی آئی یا غفلت کرنی چاہی دی آئی۔ بے نمازی جدو فوت ہوندہ ہے اس سے وقت ہی سب قبر جو نکل کے اندہ استقبال کر دن، او چیکا مار دے
اگر اسی ان دی چیخ سن لویے اسی بے نمازیاں نو کدی قبرستان دے اندر دفناویے ہی نا. تائیں دا پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ فرماندن کوئی بے نمازی مر جائے ان دا جنازے دا اعلان نہ کرو, لوگاں نو تکلیف نہ دیو, انہوں نوانا نہیں, انہوں غسل دینا نہیں, ان دی چار پائی نہیں بنانی, ان دا کفن نہیں بنانا, انہوں قبرستانے نہیں لے جانا چوک کے, انہوں درو کے رسی پا کے پیران دے چو انہوں کسے کافر قبرستان دے اندر گڑا کھوٹ کے سوٹا ہو, کیوں دی اندی قبر نو آگ لگنی ہے کہ مسلمان نہ دیا قبروں نو تکلیف نہ ہوئے. او پیارے ہو تے جن نے ساری عمر نمازہ پڑھیاں نہیں, 99 سپ آنگے بے نمازیاں واسے قبر میں, 99 سپ, ایک سپ اندہ اتنا زیادہ زہر ہے, فرمایا او جدو ڈنگ مارے گا 40 سال تک بندہ تڑپے گا, تے او تے روزانہ ڈنگ ماری جا رہے, قیامت تک ڈنگ مارن گے. کی خبر ہے ہو سکتا ہے تیری اجے قیامت 50 سال تک نہ آوے, یا 1 صدی تک قیامت نہ آوے, یا 50 صدیاں تک قیامت نہ آوے, تے اتنا چر آج تو یہ سپاں دا لکمہ بن جائے گا. اے کون ہے جڑا دنیا تے رہ کے نمازہ نہیں سی پڑھدا, جدو فوت ہو جائے قبر دے اندر چلا گیا, قبر جو جدو نکلے گا پھر انہوں ایک بہت بڑے گڑے دے اندر سٹیا جائے گا. جہنم دے اندر ایک بڑا بڑا تالاب ہے, اس تالاب دے اندر پیپ دے ریش ہے, اس تالاب دے اندر کچلو ہے اور اتنا گرم ہے. او جدو بندے دے سر پایا جائے گا ایک قطرہ, ہڈیاں نو چیر کے پیر دی تڑی تڑی نکل جائے گا, اتنا گرم ہے. بدبودار پانی اتنا ہوئے گا, اگر ایک قطرہ دنیا تے رب سٹ دے وے ساری دنیا بدبو ناری مر جائے. او پیارے ہو اتنا زیادہ کڑوا ہوئے گا, ایک باری اگر ان دا قطرہ سمجھنا پایا جائے دنیا دے سارے پانی زہر آلود ہو جان. ان دے وچ بے نمازی نو ساری عمر گوتے دیتے جان گے اور وہ ریشہ پلایا جائے گا جڑا بدبودار بھی ہے, گرم بھی ہے اور غلیظ بھی ہے. پھر پتہ لگے گا کہ نمازاں پڑھنیاں چاہیے سن کے نہیں. بہرحال میرا یہ عنوان نہیں, میرا عنوان ہے حسنین کریمین دی عظمت شان. اچھی ذرا بولو پیارے ہو, حسن دا معنی بھی سونا, حسین دا معنی بھی سونا. محرم الحرام اجے ختم نہیں ہویا, کوئی یہ نہ کہے کہ ساری دنیا حسن و حسین بیان کر دیئے, انہا تا نہیں کیتا ہے وہابی جو ہے. شاید بندہ کوئی ہے میری بل جمعہ سن کے حالانکہ بے نمازیاں تے بولنا, نمازہ دیئے شانہ دسنا, اے بھی ایک بڑا اہم ٹاپک ہے. پر سنو پیارے ہو, حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اے بھی ایک شوشہ اڑایا گیا دنیا میں کہ صحابہ ہوران, اہل بیت ہوران. صحابہ دا ذہن اور ہے, اہل بیت دا ذہن اور ہے. صحابہ دا پیار کوئی نہیں اہل بیت نال, اہل بیت دا پیار کوئی نہیں صحابہ نال. اے شوشہ دیتا گیا دنیا دے اندر. سن لو پیارا عمر صحابی ہے کہ نہیں؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ 13 ملکوں دا بادشاہ ہے, جمعہ پڑھا رہے ہیں. آج دے بادشاہ مانو تب جمعہ ہمدہ ہی نہیں. توجہ کریا توجہ پیارے بھائیو, جمعہ پڑھا رہے ہیں 13 ملکوں دا بادشاہ عمر. تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا, تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا. خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا, وہ آیا ہے
तो आने दो बिछा दो पल के राहों पर, वो पहला सा नहीं लगता न करो शक निगाहों पर, वो आया है न जाने को खुदा का इंतखाब आया। तुम्हें यारो मुबारक हो उमर इब्ने खत्ताब आया, खुदा से मैंने मांगा था दुआओं का जवाब आया। मेरी सलाम लाने से ये छुप कर क्यों इबादत हो, पड़ेंगे आज काबा में वो रोके जिसकी ताकत हो, उड़ा दूंगा मैं सर उसका कुफर का जो नवाब आया। तुम्हें यारो मुबारक हो उमर इब्ने खत्ताब आया, शुजाओं का शुजा आया, शुजाअत ने सलामी दी, फहाशी पर जवाल आया, शराफत ने सलामी दी, जबर टूटा मिट्टी जुल्मत अदल का आवताब आया। हाय हाय प्यारा उमर जुमा पढ़ा रहा है, दुनिया जुमा सुनने वास्ते जिवें अज पई आउंदी है, बलोचा नाल यारियां ला के उडो, मसीता निक्कियां ना बनाया कर, या बलोचा नाल यारियां छोड़ दे, और किसे वड्डे बाजार च जुमा रखना सी, तेरी मसीत छोटी हो गई है, मजमा ज्यादा हो गया है, पढ़ अल्लाह की तारीफ दे अंदर सुभान अल्लाह। वाह मेरे अल्लाह, रौनक लग गई, तवज्जो चाहिए है, स्पीकर भी आज तो बाद चंगा रखी, तवज्जो चाहिए, तवज्जो ओ प्यारे हो, जरा गौर करे, तराए बच्चे मेन गेट से जमा हो गए, एक बच्चे का नाम अब्दुल्ला बिन उमर, दूसरे बच्चे ना हसन बिन अली, तीसरे बच्चे का नाम हुसैन बिन अली, तीन बच्चे, दो अहले बैत ने ते एक सहाबी रसूल है, तो तीन जमा। अल्लाह अकबर, थोड़ी जी आवाज ही खोल दे सूफी साहब, तुम भी मेरा चंगा जाके बैठा है, तवज्जो करे तवज्जो। हाँ चलो इतने कुछ तो मैनू फायदा दो, कुछ तो थोड़े कन्ना नू मुसीबत बड़े ना थोड़ी जी, तवज्जो करे। हाँ हूँ ठीक है, हाथ हटा। हुसैन कहने लगे ओ मेरे बेरा हसन, आए जेड़ी असी जुमा पढ़ांदी पई है, बहुत उच्चा बंदा है। ये तारीफ कौन कर रहा है? अहले बैत। कौन तारीफ कर रहा है? किंदी कर रहा है? सहाबी दी। किंदी कर रहा है? सहाबी दी। आए जेड़ा असी जुमा पढ़ा रही है, ये बहुत अजीम हस्ती है, ये इतना प्यारा बंदा है, जमीन ते सलाह कर दे, एदियां सलामत कुरान बनदा सी। 17 वारी उमर ने सलाह दी है, तो 17 वारी कुरान अरशदू बन के आया। एडा वड्डा बंदा है कि अल्लाह दे नबी ने कहा सी, ओ हसन हुसैन आदा ओ प्यारे भाई, एडा वड्डा बंदा है, मेरे नबी ने फरमाया लौ काना बादी नबी लकाना उमर, मेरे बाद नबूवत चलनी कोई नहीं, अगर चलनी होंदी तो उमर नबी बनदा। एडी शान वाला बंदा है। फरमाया जेड़े बाजार जो टप जाए, शैतान मदीने का बाईपास हो जाता है, वो आज ते सामने ही नहीं आया, उन्हें हमला की करना है। सारी दुनिया इबलीस तू डरे, स्पीकर साडे को की करना, तो थोड़ा जब बोलिए लो दिया गग्गा पहले बैठे। सारी दुनिया इबलीस तू डरे, पर इबलीस हजरत उमर तू डरे। आए हाय, हजरत उमर जुमा पढ़ा के
فارغ ہوئے انہاں بچیاں نے آپس دے اندر ایک گل کیتی آئی آدھا ہے تے بڑا بڑا بندہ پر ہے تے ساڈا غلام اے حسن و حسین آکھیا ساڈا غلام ہے اے عبداللہ بن عمر نو گل پسند نہ آئی بچہ سے جدو جمعہ پڑھ کے دنیا گھر گئی حضرت عبداللہ بھی گھر گئے ابا جی آرام پہ کر دے آن 13 ملکوں کا بادشاہ تھک گئے جمعہ پڑھا کے بندے نو تھکاوٹ ہو جاندی آرام کر رہے آن ابن عمر ابو جی جی بیٹا تسی آرام پہ کر دے میں نو دل نو ایک پریشانی ہے میں ان دا ازالہ کروانا چاہنا جدو جمعے تھی اسی آ رہے آئے مین گیڑ تے 3 بچے جمع ہو گئے آئے حسن بن علی حسین بن علی عبداللہ بن عمر ابا جی انہاں تعریف بھی بڑی کیتی آئی بچے آنے نالا دے تو ساڈا غلام ہے پیارے عمر نے فرمایا ایک آنکھے غلام آنکھے حضرت امام حسین آنکھے کہنے لگے بیٹا جلدی کر لگتا ہے کہ تھوڑے پپو دا کام بن گیا کاغذ لیا قلم لیا ابھی جا انہوں آکھو ایا جو بولیا نے ایو تحریر بناؤ تھلے سین کرو حسن حسین سین کرے اے میں نو لے آگے تحریر دے دیو میں نو لگتا ہے کہ میرا کام بنو اللہ اکبر اپنے بچیاں نو اپنی بیٹیاں نو اور اپنے دوسرے بیٹیاں نو 4 بیٹے آن حضرت عمر دے مشہور عبداللہ انہاں سارے بیٹے نو جمع کر لیا تو کہنے لگے جب میں نو موت آ جائے قبر بن جائے جب میں نو دفنا میں لگو تو میری قبر دے اندر آئے ورکا رکھ دینا کیوں قیامت دا دن ہوئے تو میں رب نو کہاں اللہ ہون تے جنت دے دے اللہ کہے گا کی دلیل ہے اللہ میں اہل بیت دا غلام اللہ دا دلیل کی ہے اللہ تیرے حسن حسین دے سین نے تے آئے تحریر ہے اے محبتان دی گل سی یا دشمنی دی گل سی کیڈا بڑا بندہ ہے عمر کیڈا بڑا اعزاز آندا ہے اس تو بڑا تا اعزاز ہی عمر واسطے کوئی نہیں کہ مینوں حسن حسین آکھے کہ ساڈا غلام اللہ اینو پیار آندا حضرت عمر نے ایک دفتر بنایا خصوصی مدینے میں مسجد نبوی میں 13 ملک کا دفتر تے اعلان کیے جدو حضرت عمر میٹنگ دے اندر ہوندے آن کنڈی لگ جاندی اعلان کیتا جاندا بھی کوئی کنڈی کھلواوے بھی نہ کوئی اندر داخل ہووے بھی نہ بس انتظار کرے یا چلا جائے ایک دن حسن و حسین آ گئے پوچھیا کیویں آئے ہو اگے ازی چاچو عمر نو ملنا ہے ساڈے نانا جی دا پیارا دوست ہے اسی اپنے نانے دے یار نو ملنا ہے سارے صحابہ پہ آئے عمر نو تا میرے نبی دی دعا لکھی آئی حضرت عمر تے محمد دی دعا بڑھ گیا کہنے لگے ازیا بے چاچو عمر نو ملنا چاہنے آئے جواب آیا کہ میٹنگ ہو رہی ہے اعلان ہے کہ کوئی دروازہ کھڑکاوے بھی نہ کوئی کھولے بھی نہ کوئی اندر جاوے بھی نہ بغیر اجازت چنگا جی اسی جا رہے آئے تھوڑی دیر دے بعد میٹنگ ختم ہوئی حضرت عمر باہر آئے
پوچھ دے ہوندے آن کہ میٹنگ دے دوران کون آیا سی؟ آدھن جی آج 2 جنتی شہزادے آئے، آج 2 جنتی شہزادے آئے پھلا دیاں ہوندیاں نے کئی قسماں، پھلا دیاں ہوندیاں نے کئی قسماں، کئی رنگ تے کئی ڈیزائن یارو، پھلا دیاں ہوندیاں نے کئی قسماں، کئی رنگ تے کئی ڈیزائن یارو، پر 2 رنگ جگتے انج دے ہل، دونوں نبی دے چین یارو، ایک پھول دا نام حسن یارو، دوے پھول دا نام حسین یارو، آئے آئے 2 پھول آئے آن نبی دے، 2 چین آئے آن علی دے، 2 لال آئے آن امی فاطمہ دے، جو جنت سردار آئے آن، فرمایا پھر انہوں کی آکھیانے اگر چلے جاؤ امیر المومن دا ڈرے کوئی اتھے کھڑوے نہ بوے نہ اندر نہ جائے کہ جلدی بلاؤ ابھی بلاؤ، فوری بلائے گئے 2 میں شہزادے علی دے، فرمایا او بچیو ساری دنیا واسطے قانون ہے پر جدو تسی آؤ تھوڑے واسطے قانون نہیں، تسی آ جانا بلا جھجک آ جانا ہے، تسی دروازہ کھڑکانا بھی نہیں، تسی لین لانی بھی نہیں، تسی میرا انتظار کرنا بھی نہیں، میٹنگ ختم ہو جائے گی پر تھوڑے نال ملاقات عمر فوری کرے گا۔ یہ محبت دی گل سی یا دشمنی؟ مدینے دا بازار سی، ایک ہور بندے نہ تیری ملاقات کرواما جنوں جنت دے 8 دروازے چ آواز آئے گی، جیڑا نبیاں تو بعد سب امتاں تو زیادہ شان والا ہے انہوں صدیق آدھر، صدیق کھڑا ہے مدینے دے بازار میں، اس سے بازار چ نبی پاک بھی ہے، اس سے بازار علی پاک بھی ہے، اس سے بازار حضرت حسن بھی ہے، اس سے بازار حضرت حسین بھی ہے، اس سے بازار پیارا صدیق بولیا آدھو علی جی، اے علی جی صدیق جی، علی بھی جی آدھا ہے، صدیق بھی جی آدھا ہے، دشمنی کے شہر ہے، کہنے لگے اے علی گل سن لے، یہ آئی تو 1500 سال پہلے جو تعریف کی تھی نا حسن و حسین دی صدیق نے او سن، صدیق صحابی ہے، علی صحابی بھی ہے تے اہل بیت بھی ہے، تے علی نو کیا جا رہے ہیں علی جی صدیق، فرمایا بچے تا تیرے نے پر مشابہ نبی دے نے، ساری دنیا تو سونا کون ہے، اچھی بول، ساری دنیا تو سونا کون، سونا بھی ہے خیر خواہ بھی ہے، خیر خواہ کی میں ہے کہ سارے نبی اپنی امتاں نو قیامت نو چھڑ جان گے، میرا نبی کسے امت نو بھی نہیں چھڑے گا، سبحان اللہ تا دے دے، ہے خیر خواہ، سارے نبی آکھن گے رب نفسی، میرا محمد آکھے گا رب امتی، 7 دنہ دا سجدہ کرن گے عرش کے سائے لے، 7ویں دن تو بعد اللہ نو آبے گا ترس، میرا حبیب سر اٹھا لے منگنا تیرا کم دینا، دن حشر نو سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا،
اچھی زبان گونگے تو نہیں آتے کدی لاہور گونگیاں دا نہیں سی پر آج دا جمعہ گونگے ہو گئے اچھی ذرا آواز نہ بول سبحان اللہ دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ساڈے ورگے او گنہگاراں نو مولا گھٹ کے سینے لا لینا جدو کل نبیاں نے نہ کرنی جدو کل نبیاں نے نہ کرنی کلے رب دے سجن نے ہاں کرنی اسی اللہ نے کوئی نہیں جانا انکار ہوئے گا کہ نہیں جدو کل نبیاں نے نہ کرنی کلے رب دے سجن نے ہاں کرنی اتھے سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ساڈے ورگے او گنہگاراں نو مولا گھٹ کے سینے لا لینا چک چک کے اڈیاں لوکی ویکھن گے کیا مطلب چک چک کے اڈیاں لوکی ویکھن گے اے شان والا کون آیا جدو سونے حمد دے جھنڈے نو بسم اللہ پڑھ کے اٹھا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ساڈے ورگے او گنہگاراں نو مولا گھٹ کے سینے لا لینا بے شک ہے جنت بہو سونی پر اس دن اس تے عروج ہو سی جس دن اس وچ میرے آقا نے سنے یاراں دے ڈیرا لا لینا آئے ہائے پیارا نبی بھی کھڑا اس سے بازار میں آج جویں بندہ آندا ہے میرا بیٹا بڑا سونا ہے وہ اپنے ماموں ورگا ہے میرا بیٹا بڑا سونا ہے وہ اپنے چاچے ورگا ہے میرا بیٹا بڑا سونا ہے وہ ابو ورگا ہے میرا بیٹا بڑا سونا ہے وہ فلاں ورگا ہے وہ ساری دنیا تو زیادہ سونا کون ہے آمنہ دا سونا لال تا صدیق آندہ او علی بیٹے تا تیرے میں پر نبی محمد پاک ورگے میں ایک کون کہہ رہا ہے او کون سی کنوں نے کیا جا رہا ہے اہل بیت ہائے ہائے پتہ نہیں کی چھڑ گئی ہے گا توجہ چاہیے لمبا عنوان ہے گرمی بھی لمبی ہے سپیکر بھی لمبا پہ گیا ہے کی کرا دل بھی نہیں کرتا میں تمہیں چھوڑا پر طبیعت دیئے بس کر بندے آخر گھبرانا جان گرمی بڑی ہے تو جو کریا تو جو ہون ذرا میں تھوڑا جا نقشہ ہی دے دیا یہ جڑا صدیق نے کیا سی نا کہ بچے تالی تیرن پر نبی پاک ورگے انہوں نے میں تھوڑا دساں جنہاں نے ہاتھ ویکھنا نبی پاک دا حسین دا ہاتھ ویکھ عقیدہ سنو اہل بیت کے 12 میں حدیث دا جنہاں پیر ویکھنا ہے نبی پاک دا حسین دا پیر ویکھ لو جنہاں ویکھنا ہے سینہ نبی پاک دا حسین دا سینہ ویکھ لو جنہاں ویکھنا ہے نبی پاک دا چہرہ پیارا حسن ویکھ لو حسن دا چہرہ نبی پاک ورگا سی موڈھا تو لگ کے پیرا تک سارا جسم حسین دا نبی پاک ورگا واہ حسین شاہ حسین واہ حسین کچھ لوگ اگر ہائے حسین اسیانے نہیں
وہ شانہ والے انہوں رونا نہیں. واہ حسین کیا بات ہے, شان والا جملہ بول. کسے نو ہائے منظور سانو واہ منظور, کسے نو ہائے مقدرہ میں سانو واہ حسین مقدرت. واہ حسین شاہ حسین, واہ حسین شاہ حسین. جاننا دیکھے جنت اپنے گھر بنا گئے, جاننا دیکھے جنت اپنے گھر بنا گئے. کربلا دی سرزمی تے کیویں رب منا گئے, جاننا دیکھے جنت اپنے گھر بنا گئے. کربلا دی سرزمی تے کیویں رب منا گئے. شان سب ودا گئے, شان سب ودا گئے, شان سب ودا گئے, رتبے اللہ پا گئے. واہ حسین شاہ حسین, واہ حسین شاہ حسین. اگلا جملہ کمال آ رہا ہے, وہاں سبحان اللہ دے دے. اما فاطمہ بنی بیٹا مرتضیٰ ہے, اما فاطمہ بنی بیٹا مرتضیٰ ہے, اما فاطمہ بنی بیٹا مرتضیٰ ہے. سید حسین نواسہ مصطفیٰ ہے, سید حسین نواسہ مصطفیٰ ہے. بوسے آقا نے دیتے, بوسے آقا نے دیتے, بوسے آقا نے دیتے, اپنی لب چوسا گئے. واہ حسین شاہ حسین, واہ حسین شاہ حسین. جو بھائیوں سنے ہیں میں سنایا, اللہ عمل کی توفیق عطا فرمائے. ٹائم کافی ہو گیا, بات اور چھڑ گئی اور زیادہ ٹائم ہو جائے گا, ٹائم کی پابندی ہونی چاہیے. ویڈیو دیکھنے کا شکریہ. مہربانی کر کے اپنی دنیا یوٹیوب چینل کو سبسکرائب ضرور کریں.